نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اے پیارے صحابی حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے آقا ہیں جی ایک دن اپنے گھر وچوں میرے آقا ہیں جی باہر نکل دینے تے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں بھی آقا دے پیچھے پیچھے تے آمدے نے میں کی ویناوا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم آقا ہیں جی کھجور آمدہ ایک باغ ہے تے آقا اس باغ اندر داخل ہو جاندے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے آقا سر بسجود ہو جاندے نے میرے آقا سجدے اندر پہ جاندے نے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں آقا نو وینا ہائے میں ویکام تے صحیح آقا باغ اندر کس حالت اندر مصروف نے تے حضرت عبد الرحمن بن عوف فرماندے نے میں آقا علیہ السلام نو تگیا میرے آقا سجدے اندر پینے تے آمدے نے میرے دل اندر خیال آمدے ہونی آقا سجدے تو سر چکن گے تے آقا میں نل بولیاں بولن گے آقا گفتگو کر لین گے تے آمدے نے میں جی قریب کھڑا ماں تے آقا جی باغ دے اندر آقا سجدے اندر پے ہوئے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پیارے ہو میرے آقا نے اتنا لمحہ سجدہ کیتا ہے کہ حضرت عبد الرحمن بن عوف فرماندے نے کہ آمدے نے میرے دل اندر خیال آمدہ ہو سکتا ہے میرے آقا دی روح پرواز کر گئی ہے اللہ اکبر میں صدقے جاؤں حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ کافی دیر تک انتظار کر دے رہے اللہ اکبر اے صبر دا اے پیمانہ لبریز ہوندہ پیا آمدے نے تھوڑی دیر گزر دیئے تے جگام دے پیر رب دے حبیب میرے آقا نے انجل سر چکے آئے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرام دینے اوے پیارے عبد الرحمن تو کدھر آیا اللہ اکبر تے حضرت عبد الرحمن فرام دینے رضی اللہ تعالیٰ عنہ فرام دینے آمدے نے سونیاں میں تو آڈے پیچھے پیچھے تے میں تو انو سجدے اندر ویکھیا حتیٰ کہ میں تو آڈے سجدے دا انتظار کیتا مکمل ہوندا کہ آقا سجدے اندر پہ گئے نے تے اپنے دل دا خیال تے خدشہ بھی میرے آقا دے سامنے رکھ دیتا ہے آمدے نے سونے نبیہ میرے دل اندر خیال آیا پتہ نہیں آقا دی روح پرواز کر گئی ہے اللہ اکبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمام دینے او پیارے عبد الرحمن میری روح پرواز تے نہیں کی تھی میں ایڈا لمحہ سجدہ تانگ کر دیتا ہے ہاں سونے نبی کی بنیا آقا فرمام دینے میرے گل جبریل آئے حضرت جبریل امین آئے تے آمدے نے سونیا میں آسمان تو آیا ماں تے اللہ دا پیغام لے گے آیا ماں سونیا نبیہ میں آسمان تو آیا ماں تے اللہ دی طرف خوشخبری لے کے آیا میرے آقا انج مسکرام دے جا رہے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرام دینے اوے پیارے عبد الرحمن بن عوف پتہ ہی کیڑی خوشخبری ملی ہے ہاں سونیا کیڑی ملی ہے تے آقا فرام دینے پیارے حضرت جبریل فرما رہے سن کہ سونیا جڑا تہاڈا نام سن کے آئے تو آڈے تے درود پڑے گا تے اللہ فرمان دینے ہوندے تے میں اپنی رحمتاں نازل کر دیاں گا
اوندے تے اللہ دیاں رحمتاں نازل ہون گیاں. آنا سونیا میں پھر کیوں نہ کہہ دیاں اس دور دے اندر ہر بندہ رحمت دا امیدوار ہے, ہر بندے نو رحمت دی ضرورت ہے. اللہ اکبر. اوے کاروبار نہیں نہ چلدا تے دکان تے بہ کے اے نبی تے درود پڑھیا کر. اے رشتے بیٹیاں دے نہیں نہ لب دے تے درود پڑھیا کر. کرام در تنگیاں نہیں نہ مک دیاں تے نبی تے درود پڑھیا کر. اے دل نو سکون نہیں نہ ملدا تے سونیا درود پڑھیا کر. ہوئے گا کہ ادھر درود آقا تے پڑھیا جائے گا تے اللہ دی رحمت دا نزول ہو جائے گا.